مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی بلال تے چپ نہیں رہندا سی تن جھلس گیا لاوے پھر بھی تن جھلس گیا لاوے پھر بھی نعرہ سریام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا سنگ دل بھی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے سنگ دل بھی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے وہ سب نام پیارے نبیاں دے سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیاں لیرامی وار کے تن دیاں لیرامی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا ہے وکھرا نام محمد دا مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی بلال تے چپ نہیں رہندا سی تن جھلس گیا لاوے پھر بھی تن جھلس گیا لاوے پھر بھی نعرہ سریام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا سنگ دل بھی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے سنگ دل بھی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے کافر بھی رات نو لک لک کے دشمن بھی رات نو چھپ چھپ کے آ سنین قرآن محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا اے حسرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا
بلوا لے اپنے گھر مولا جاوے کے مدنیو منظر جاوے کے اے مجمعیو منظر جتھے ہے آرام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا جلسہ ختم ہو جانا ہے تسی گھرانوں چلیا جانا ہے لوگ تانوں صبح پوچھن گے رات مولانا ساجد اقبال صاحب نے محفل سجائی سی تے بڑے علماء تشریف لے آئے سن حضرات محترم باقی میری جماعت دے علماء دے پیغام نوٹ کرے آجے اس فقیر دے بارے جدو کوئی پوچھے سائی وحال تو آن والا یوتھ فورس دے کہ چوکیدار کی دس کے گیا ہے اور کوئی گل بھی نہ یاد روے تے اے گل لوگاں نو دسے آجے رات اہل حدیثاں دی مجلس دے اندر اللہ اکبر خطیب کہندا پیا سی میرا عقیدہ میرا ایمان ہے اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم اے میرے پیغمبر دا بڑا پیارا نام ہے